ماشاءاللہ جی، چلے ہن اسیں گھر۔ غریب دا دوست کھلوتا۔ توں اگر مل گئی تے۔ ایہہ ہے جی ماشاءاللہ بوتل۔ دھپ کافی لگی ہوئی اے تے گرمی لگن ڈئی، میں تے فیر پکھا جھلن لگ گئی بہہ کے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی صبح تے کافی دیر دی اے، ہن تے تقریباً 11 the time ہو گیا اے، کیونکہ اتوار آ، بچے وی لیٹ اٹھے سی، فیر میں وی لیٹ ای اٹھی سی، بھئی بچیاں نے کیہڑا سکول جانا اے۔ تے چاء چوئے بنائے، ناشتہ وغیرہ تے کر لیا اے۔ میں کہیا چلو کپڑے کپڑے کھلارے، بچیاں نے کپڑے چینج کیتے سی، اوہ وی لاہ کے ایتھے سٹ گئے نیں۔ ایہہ وی میں کہیا چکدی آں۔ میں وی کپڑے چینج کر لئے نیں۔ اج کتے باہر نہ چلیے۔ منیب جتی لئی اے۔ ہاں جی، سوہنی اے، پیراں چ پا کے وکھاؤ۔ پوری اے نا؟ ہاں جی۔ چلو جی، سوہنی لگدی اے جی، سج گئی اے جی پیراں چ جتی۔ اقرا نے نئیں لئی، کیونکہ اقرا تے آندی نئیں سی پیراں چ، چھوٹی سی۔ ہاں جی۔ چلو فیر دکان توں لے داں گے، صحیح اے؟ ہاں جی۔ چلو جی، ٹھیک اے، ماشاءاللہ جی۔ منیب نے اپنی پسند دی لئی اے نا؟ ہاں جی۔ سوہنی لگدی تینوں جتی؟ ہاں جی۔ ہاں جی، چلو جی۔ تو جی ہن میں کہیا اقرا جتی لے آنے دکان توں، اگر مل گئی تے، صحیح اے نا؟ ہاں جی۔ نہ ملی فیر اجے ٹٹی پائی پھریو۔ ہاں تے صحیح آ، جتی سوہنی لیکن پیراں چ نئیں آئی، چھوٹی سی، اس واسطے لئی نئیں۔ دکان توں پتہ کردے آں فیر، چلو آؤ۔ ایہہ اقرا جتی پسند کیتی اے، ٹٹ گئی ساری۔ آہ ہن لئی اے جتی، ٹھیک آ، چپل لے لئی اے، چلو ٹھیک اے۔ اس اقرا دی لاگے اوہدا گھر آ۔ میں کہیا چلو اودھروں، بچے کہہ رہے بھئی چل مما اودھر چلیے پھپھو گھر۔ چلو میں کہیا اودھروں ہو کے جانے آں۔ چلو چلو، چھوٹیاں چھوٹیاں گلیاں نیں۔ آ گئے آں پھپھو دے گھر، پہنچ گئے اسیں۔ ایدھر وی سیڑھیاں چڑھنیاں پئیاں سانوں ماشاءاللہ۔ وچ بارے اپر آ نا مکان اوہدا، ننان میری دا۔ پوڑیاں چڑھ کے اسیں تھک گئے، ہن میں کہیا ساہ لے لئیے، فیر گل بات کردے آں، ٹھیک اے نا؟ ایہہ ہے جی ماشاءاللہ بوتل، ایہہ ہے جی چپس، کیونکہ موسم چینج ہو گیا نا، گرمی آ گئی اے۔ تے پہلے وی چاء پیندے سی، اوہ ننان میری وی زیادہ چاء پیندے، اسیں وی شوقین آں چاء دے۔ اج فیر گرمی، کہندی بھابی فیر تسیں وی بوتل پی لو گے؟ میں کہیا بھئی چلو تہاڈی مرضی۔ اسیں تے کہیا رہن دو، کہندے نئیں۔ ویسے گرمی واقعی بہت آ، ایدھر آئے پکھا لایا، ذرا سکون ہویا سانوں۔ چار گلاس کیہدے واسطے؟ چار بندیاں واسطے۔ چار بندیاں واسطے؟ ہاں جی۔ اچھا۔ میرا، منیب دا، اقرا دا، ندیم دا۔ ندیم کتھے اے؟ ندیم کیمرہ مین بنیا، ویڈیو بنا رہیا ساڈی۔ ہاں، صحیح، مینوں آہرے لایا تسیں۔ ہاں، صحیح اے، ہن ایہہ وی تے کم کرنا اے، ویڈیو۔ اچھا، جنی دیر تک میں ویڈیو بنان ڈیا ہوندا نا، تے پچھوں ہر چیز دا صفایا ہو جاندا، بسکٹ، نمکو، چاہ غائب ہو جاندی۔ ہاں، تے فیر ایویں ای اے نا، ہن اسیں فٹافٹ کھانی ہوندی، تسیں ویڈیو بنانی ہوندی اے۔ میں فٹافٹ کیمرہ ای بند کر دینا، اوہدے بعد فیر پھڑ لواں گا۔ چلو کر دو تسیں، فیر کھا لو آ کے۔ باقی ہاسا مذاق وی ہونا چاہیدا۔ ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ جی، چلے ہن اسیں گھر۔ ہاں جی، ہن تیاری، ہن گھر چلیے میں۔ ہاں جی، السلام علیکم جی۔ ماشاءاللہ، ساڈے چینل تے آئے جے تسیں۔ ہاں جی، ایہہ ندیم دے بہنوئی نیں۔ ہاں جی، چھوٹے بہنوئی سب توں۔ ہاں جی، ایہہ وی ٹک ٹاک بناندے ماشاءاللہ۔ کس نام توں چینل تہاڈا ٹک ٹاک؟ راج کمار 11786۔ راج کمار 11786۔ بھین بھراوو، ایہنوں وی لائک کریو اور شیئر کریو، فل سپورٹ کریو۔ ایہہ بھائی سانوں کرن گے۔ کبوتر بیٹھا سی؟ ہاں جی، کبوتر بیٹھا۔ تے آہ تسیں کھلوتے جے۔ ہاں، اسیں کھلوتے، اسیں ہن جا رہے آں ماشاءاللہ گھر، کیونکہ شام the time ہویا۔ تے اوہ پچھے منیب دا دوست کھلوتا۔ بکرا۔ چلو بھائی فرحان، سانوں ذرا رستے پا گیو، محلے دا نئیں پتہ لگدا۔ گلیاں وی چھوٹیاں چھوٹیاں، پتہ نئیں لگدا جانا کدھر نوں آ۔ ہاں جی، ذرا مہربانی کرو۔ چلو آ جاؤ، آ جاؤ۔ چھوٹیاں چھوٹیاں گلیاں، تنگ تنگ۔ نال نال ای مکان نکے نکے، چھوٹے چھوٹے۔ آٹا۔ ہاں جی، ہن گھر آ گئے سی، میں کہیا ہن آٹا گنھدے آں۔ اوہ فیر جتی لین گئے اقرا دی، اس توں بعد چل گئے پھپھو گھر۔ اودھر گھڑی بیٹھے۔ تے چھٹی سی بچیاں نوں، اودھر چلے گئے۔ منیب دی تے ایتھے لے لئی سی، گلی چ بھائی آیا سی جتیاں والا۔ اقرا دی ملی نئیں فیر ایتھوں ناپ۔ چپلاں ٹٹیاں سی ایہناں دیاں، کنے دن ای ہو گئے آ۔ تے اوہ اقرا دی فیر دکان توں لینی پئی تے اوتھوں لئی فیر۔ اودھروں اسیں ہن گھر آ گئے، میں کہیا ہن آٹا گنھیے، روٹی بنانے آں۔ بس وردیاں دھون والیاں سی، مینوں یاد نئیں سی، اتوار سی، اوہ فیر اودھر چلے گئے۔ مینوں ہن یاد آیا، میں دیکھیا، میں کہیا بچیاں نوں صبح وردیاں پانیاں نیں، سکول جانا اے۔ چلو میں کہیا جلدی جلدی دھو لینی آں، سک جان گیاں۔ ہن کیہڑی بھئی سردی جیہڑی سکنیاں نئیں، جلدی سک جانیاں، رات رات سک جانیاں نیں، صبح فیر پا لین گے۔ ہاں یار، روٹی۔ ہاں جی۔ دال پئی ہوئی کل والی، اوہ میں گرم کر لاں گے، روٹی بنا لیندے آں۔ اقرا اور منیب بیٹھ کے کھانا کھا رہے نیں۔ ہاں جی۔ ایہہ جی دال کل والی پئی سی، اوہ گرم کر لئی، فیر روٹی بنا لئی۔ آ جاؤ پیارے بہن بھائیو، جس نے کھانا ہے ہمارے ساتھ آ کے کھانا کھائیں۔ کھانا کھا لیا ماشاءاللہ سب نے۔ صبح سکول جانا ہوندا، مدرسے وی جانا ہوندا پڑھن، ٹائم نال اٹھنا ہوندا۔ جی بچے ماشاءاللہ سو گئے، اقرا وی سو گئی، منیب وی سو گیا۔ اسیں وی کردے آں سون دی تیاری۔ بہن بھائی، تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بہن بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔